ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمود جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ اج 21 رمضان مبارک، حضرت مولا علی شیر خدا علیہ السلام دی شہادت دا دن۔ میں اس حوالے دے نال چند رباعیاں تہاڈی خدمت وچ پیش کر رہیا ہاں، سماعت فرماؤ۔ علی اللہ دا، علی اللہ دا، کعبہ وی علی دا اے۔ کعبہ علی دا آپ طواف کردا۔ دتے اللہ نے علی نوں علم سارے، علی عدل تے علی انصاف کردا۔ علی اللہ دے دشمن نوں نہیں چھڈدا، علی اپنے دشمن نوں معاف کردا۔ علی اللہ دے دشمن نوں نہیں چھڈدا، علی اپنے دشمن نوں معاف کردا۔ ہر دم علی دا ذکر جمیل کر توں، ذکر علی دا دلاں نوں صاف کردا۔ علی اللہ دا، لاؤندا ہے ضرب جس نوں، ساہ دوجا نہیں اس نوں لین دیندا۔ علی اللہ دا، لاؤندا ہے ضرب جس نوں، ساہ دوجا نہیں اس نوں لین دیندا۔ علی مرحب نوں ادھ چ جدوں چیرے، اک وال دا فرق نہیں پین دیندا۔ علی مرحب نوں ادھ چ جدوں چیرے، اک وال دا فرق نہیں پین دیندا۔ علی ٹھٹھا نہیں کسے میدان اندر، علی ٹھٹھا نہیں کسے میدان اندر، منن والیاں نوں کدوں ڈھین دیندا ہے۔ علی ٹھٹھا نہیں کسے میدان اندر، منن والیاں نوں کدوں ڈھین دیندا ہے۔ علی کردا ہے کرم جمیل جس دم، سر تے مشکل نہیں کوئی وی رہن دیندا۔ علی کردا ہے کرم جمیل جس دم، سر تے مشکل نہیں کوئی وی رہن دیندا۔ علی حاذق حکیم علیم ازلوں، علی جیہا حکیم کوئی ویکھیا ہی نہیں۔ ہتھ کٹیا جوڑدا لب لا کے، علی جیہا کریم کوئی ویکھیا ہی نہیں۔ اپنے قاتل نوں شربت پلائے جیہڑا، علی جیہا حلیم کوئی ویکھیا ہی نہیں۔ اپنے قاتل نوں شربت پلائے جیہڑا، علی جیہا حلیم کوئی ویکھیا ہی نہیں۔ علی باجھ جمیل میں اولیاء نوں سنداں کردا تقسیم کوئی ویکھیا ہی نہیں۔ علی باجھ جمیل کوئی اولیاء نوں سنداں کردا تقسیم کوئی ویکھیا ہی نہیں۔ علی باجھ جمیل میں اولیاء نوں سنداں کردا تقسیم کوئی ویکھیا ہی نہیں۔ نام علی کریم دا ہے سچا، ایہنوں وضو توں کدی بغیر نہ لے۔ نام علی کریم دا ہے سچا، ایہنوں وضو توں کدی بغیر نہ لے۔ جے توں علی دے بوہے دا ہے منگتا، کسے غیر کولوں جا کے خیر نہ لے۔ دشمن حق دا علی دا ہے دشمن، دشمن حق دا علی دا ہے دشمن، مل ایویں توں حق دا کہر نہ لے۔ علی شرع لئی جنگ جمیل کیتی، نشہ کر کے علی دی ویر نہ لے۔ علی شرع لئی جنگ جمیل کیتی، نشہ کر کے علی دی ویر نہ لے۔